اللہ سب کی بخشش اور مغفرت فرمائے۔ ایک شاعر نے بڑا خوبصورت لکھیا ہے کہ جنوں پنج تن نال پیار نہیں وہ دے کلمے دا اعتبار نہیں۔ شاعر لکھدا ہے کہ جنوں پنج تن نال پیار نہیں وہ دے کلمے دا اعتبار نہیں۔ جیڑا منکر نبیاں دے یاراں دا، جیڑا منکر نبیاں دے یاراں دا، حشر نو او دا بیڑا ہونا پار نہیں۔ اس مختصر شعر دے اندر شاعر نے کمال خوبصورتی، محبت، عشق پیار فرمایا ہے۔ ایک مسئلہ ہمیشہ یاد رکھو، ایک چیز ہمیشہ یاد رکھو، ادب قرآن دا، ادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، ادب صحابہ کرام دا، ادب نبی دی اولاد دا، ادب ماں باپ دا، ادب پیر و مرشد دا، ادب بڑے دا، ادب اپنے والد دا، ادب کسے شیخ دا انسان جنت دے اندر لے جائے گا۔ بے ادب آدمی، کوئی قرآن دا منکر، قرآن دا گستاخ، کوئی بد نصیب اور بدبخت آدمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا